تاں میں پچھاں گا کہ جی کے پی دے وزیر اعلیٰ نے دورہ کیتا، بڑا اپریشیٹ کیتا گیا، بڑا زبردست پروٹوکول دتا گیا تہاڈی طرفوں، اجرک ٹوپی اوہ وی پیش کیتی گئی۔ پہلے دن معاملات بڑے زبردست رہے، دورہ ہو گیا، دورے دے بعد الزامات لائے جا رہے نیں۔ تے اج تے شرجیل میمن صاحب کہہ رہے سن کہ جی اک واری فیر پاکستان تحریک انصاف نے جیہڑا ہے اوہ 9 مئی جیہڑا ہے اوہ کرن دی کوشش کیتی ہے۔ تے ایہہ 9 مئی والا معاملہ اچانک سامنے آیا؟ تہانوں اچانک پتہ لگیا کہ جی کوئی اس طرح دا معاملہ کر رہی سی پاکستان تحریک انصاف؟ بہت شکریہ جی۔ گزارش ایہہ ہے کہ چونکہ تحریک انصاف دا اک وتیرہ ہے، پاکستان پیپلز پارٹی نے تے ہمیشہ جمہوری اقدار دیاں اور جمہوری روایات دی پاسداری کردے نیں اور اسی تے اوہناں نوں استقبال وی کیتا، اوہناں دی مہمان نوازی وی کیتی، اوہناں نوں ہر طرح فیسیلیٹیٹ وی کیتا اور اوہناں نے ہر ایونٹ نوں خبر بنان دے چکر وچ کوشش کیتی کہ متنازعہ بنایا جاوے، جیہڑا کہ پیپلز پارٹی نے بہتر حکمت عملی دا مظاہرہ کردے ہوئے اوہنوں بڑے احسن طریقے نال اوہناں نوں ٹیکل کیتا۔ اور تہاڈے سامنے اسی اوہناں نوں جلسے دی اجازت دتی تے اوہناں کہیا جی اسی جلسہ گراؤنڈ وچ نہیں کرنا، اسی تے جلسہ گیٹ دے باہر سڑک تے کرنا ہے جی۔ اور اس قسم دیاں چیزاں اوہ کرن دی کوشش کردے رہے، لیکن اوہنوں اسی کامیاب نہیں ہون دتا۔ صحیح۔ اور باقی جیہڑا تسی پچھیا کہ تہانوں کیویں اچانک پتہ لگ گیا، تے اچانک پتہ نہیں چلدا ایہناں چیزاں دا۔ ایہہ سیاسی لوک جیہڑے نیں، سیاسی سوچ بوجھ رکھن والے، جیہڑے آن والے وقت نوں ویکھ رہے ہوندے نیں، اوہناں نوں ایہناں حرکات و سکنات توں علم ہو جاندا ہے کہ ہن کس سائیڈ تے جا رہیاں نیں چیزاں۔ تے اسی اوہدے نال ایہہ اندازہ لایا کہ اوہ چاہندے نیں کہ ایتھے وی انج ہی خبر بنائی جاوے، جس طرح لاہور دے اندر اوہناں نے کدی اسمبلی دے اندر، کدی کسے جگہ تے اوہ کوشش کردے رہے اور پیپلز پارٹی نے اوہناں نوں اوہدے وچ کامیاب نہیں ہون دتا جی۔ سر، ایہہ بہت وڈا الزام ہے 9 مئی والا۔ ویکھو، تہاڈے کول ظاہر ہے کوئی نہ کوئی ثبوت تے ہونے نیں نا۔ انج تے وزیر اطلاعات نیں، انج تے گل نہیں کر رہے۔ کوئی ثبوت موجود ہے نیں تہاڈے کول اس حوالے نال؟ تہاڈے سامنے ہے جی، کسے جگہ تے وی کوئی ایسا ناخوشگوار واقعہ نہیں ہویا، لیکن اوہناں نے کسے جگہ تے پولیس دی طرفوں، کسے جگہ تے کسے حوالے نال اوہ کوشش کردے رہے۔ اسی اوہناں نوں اس سائیڈ تے جان ہی نہیں دتا۔ اسی تاں اوہناں نے اس حد تک کہیا کہ اگر تساں سانوں کوئی ضرورت ہے، اسی تہانوں کنٹینر چاہیدے نیں، اوہ دینے آں، کرسیاں دینے آں، تہانوں بندے لیا کے دینے آں، نہیں ہوندے تے۔ تے ایہہ ساریاں چیزاں جیہڑیاں نیں اوہ اسی کردے رہے ہاں اور سانوں اوہدا لوکاں نے کریڈٹ وی دتا ہے، پوری دنیا وچ سراہیا گیا ہے کہ بڑا اچھے طریقے نال، بلکہ سانوں ساڈے اتحادیاں دی طرفوں تنقید دا نشانہ وی بنایا گیا ہے کہ تسی جنہاں نال اچھا کر رہے ہو، ایہناں دی روایت ایہہ نہیں ہے کہ اوہ اچھا کرن۔ تے اسی تے اوہ تنقید وی برداشت کیتی۔ اور ایہہ اچانک اچانک تسی بار بار آکھدے ہو کہ اچانک کیویں پتہ چل گیا؟ اچانک نہیں پتہ چلیا، اوہناں دی پوری اک ہسٹری ہے، اک ٹریک ریکارڈ ہے۔ اوہ تسی ویکھو تے تہانوں آپ ہی اندازہ ہو جائے گا کہ اوہ کس ٹائم جیہڑی موو کر رہے نیں، اوہ کدھر جانا چاہندے نیں۔ سر، گلاں تسی وی کر رہے ہو، پاکستان تحریک انصاف، بلکہ سہیل آفریدی صاحب تے اوہناں دے جیہڑے معاونین نیں، اوہ وی ایہہ کہہ رہے سن کہ جی سانوں اوہناں رستیاں دے پاسے جیہڑا ہے اوہ جان بجھ کے دھکیلیا گیا، جس پاسے ساڈی جان نوں خطرہ سی۔ تے گلاں تے فیر اوہ وی کر رہے نیں، تسی اس حوالے نال کی کہو گے؟ سر، اوہ الزام تے اوہناں تے لانا ہی لانا ہے جی۔ اوہناں نوں تے تسی کجھ وی کر لو تے اوہناں دے الزام دا تے کوئی نہیں کیتا جا سکدا۔ اگر اوہناں رستیاں تے دھکیلیا جتھے جان نوں خطرہ ہونا، جان نوں خطرہ ہویا تے نہیں نا۔ اور اوہ رستے اج وی موجود نیں، جا کے ویکھ لو کہ اوہناں رستیاں دے اتے کیہڑا رستہ ہے جیہڑا پیپلز پارٹی نے اوہناں نوں دتا ہے اور اوہ بارڈر پار چلا گیا ہے اور اوتھوں اوہناں لئی خطرہ سی جیہڑا کہ اوہ بچ کے آ گئے نیں۔ جی۔ اوہ رستے موجود نیں، اوہ جا کے تسی آپ ویکھ سکدے ہو۔ سارے صحافی حضرات بڑے انویسٹیگیٹو قسم دے لوک ہو، تسی آپ چیک کر سکدے ہو اوہناں چیزاں نوں۔